علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ انما كان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اجدائے پروقار پروگرام جس دے اندر تسی حضرات کافی دیر تو اللہ دی توفیق نال تشریف فرما ہو اور قرآن و سنت دیاں پیاریاں باتاں سماعت فرما رہے ہو۔ جماعت مایا ناز خطیب حضرت قاری محمد خالد مجاہد حفظہ اللہ قرآن و سنت دی روشنی اندر اپنے معافی ضمیر اور خیالات دا اظہار فرما رہے سن، اور جس مبارک موقع تے اجدائے پروگرام انعقاد پذیر ہے، جماعت دے بہترین خطیب حضرت مولانا آصف الرحمن یزدانی حفظہ اللہ اور انہاں دے رفقا اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا، اور کتنے ہی بچیاں نے اللہ دی توفیق نال قرآن پاک اپنے سینیاں دی اندر محفوظ کیتا ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے، اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد رکھے، شاد رکھے، اور جو اس نو آباد رکھن دی کوشش کر دے نے اللہ انہاں نو صدا شاد اور آباد رکھے۔ اللہ ذوالجلال والاکرام نے انسان نو سب نالوں افضل، اشرف، اعلیٰ اور سب نالوں بہترین بنا کے مبعوث فرمایا۔ جس طرح تمام مخلوقات جو انسان نو اللہ نے سب نالوں بہتر بنایا، اسی طرح
تمام انساناں چوں انبیاء علیہ السلام دی جماعت نو افضل و اعلیٰ اور سب نالوں بہترین جماعت بنایا، اور پھر سارے انبیاء چوں آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو رب العالمین نے ہر لحاظ نال کامل، اکمل، بہتر اور سب نالوں برتر بنا کے مبعوث فرمایا۔ حضور علیہ السلام دا سانو امتی بنایا، اور اس حوالے نال اسی انتہائی خوش بخت اور خوش نصیب ہاں کہ اللہ ذوالجلال نے سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں جو آلہ سانو امت بنایا تو ساریاں امتاں جو آلہ، اور اس نبی نو اللہ نے کتاب عطا فرمائی ساریاں کتاباں جو افضل تے آلہ، انہا کچھ عطا کر کے اللہ ذوالجلال والاکرام نے سانو شتر بے مہار نہیں بنایا بلکہ سانو پابند فرمایا کچھ حدود و قیود دا جو قرآن دیاں، سنت دیاں، حدیث دیاں حداں نے اللہ ذوالجلال والاکرام نے انہا حداں دے اندر رہ کے زندگی گزارن دا آرڈر فرمایا، اور ایمان دا تقاضا کیے اللہ ذوالجلال دا قرآن بیان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دینے انما کان قول المؤمنین، ٹھنڈ ہو گئی ہے پر تو انہوں ٹھنڈے نہیں ہونا چاہیے دا، ایڈی پریشانی بھی اللہ دے فضل نال کوئی نہیں، تے میرا خیال ہے ایڈی زیادہ ٹھنڈ بھی نہیں بھی ہون، تسی برف دے گولے ہی بن کے بہ جاؤ، اللہ دی توفیق نال قرآن و سنت دی اس محفل اس مجلس دے اندر تشریف لے آئے ہو، دعا فرماؤ اللہ ساڑھے سارے اندی اس حاضرینوں اپنے دربار اندر قبول فرمائے۔ ماشاءاللہ آصف الرحمن یزدانی صاحب جس ذوق اور جس محبت دے نال ہر سال اس پروگرام دا انتظام و اہتمام کر دینے فرما رہے سن، گزشتہ سال انہاں دے والد محترم، اس سال انہاں دی والدہ محترمہ چند دن پہلے اپنے مالک دے حضور پہنچ گئیاں۔ اللہ جتنے ساڑھے آئزہ و اقارب تیرے حضور پہنچے اللہ سب نو اپنی رحمت نال اپنے جوار رحمت دی اندر جگہ عطا فرما۔ ساڑھے بھائی حافظ بلال صاحب دی والدہ محترمہ اور ساڑھی جماعت دے نوجوان خطیب اللہ دی توفیق نال مولانا سہیل شاکر انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو صحت کاملہ عطا فرمائے۔ توجہ میرے بار رکھے آجے اور اللہ دے قرآن دے الفاظ تے غور کرے آجے۔ اللہ ذوالجلال فرمان دینے انما کان قول المؤمنین، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ ایمان دا تقاضا ایوے اکاڑے والے ہو، ویسے تے اللہ ذوالجلال والاکرام نے ایمان والے اندیاں کئی خوبیاں بیان فرمائیاں، ایمان والے اندیاں کئی صفتاں دا تذکرہ قرآن دیاں آیتاں بنائیاں۔ ایک مقام تے نا اللہ ذوالجلال والاکرام نے اینا لفظاں اپنے پیارے بندیاں دا تذکرہ فرمایا، فرمایا وَعِبَادُ الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الجاہلون قالوا سلاما۔
اللہ والے اندیاں خوبیاں دا تذکرہ خود رحمان نے فرمایا اسی ویندے ہاں نا لو جناب آ فلاں بندہ اے فلانے افسر دا بندہ اے فلانا فلانے ایم پی اے دا بندہ فلانا فلانے ایم این اے دا بندہ اور رب دا واسطہ دے کدی اپنے آپنو رحمان دا بندہ بنان دی بھی کوشش کریا کرو اور رحمان والے کون نے یمشونا علی الارض ہونا رحمان والے اونے اونا دیا صفتاں تے خوبیاں اینے اللہ دی زمین تے آکڑ کے نہیں چال دے فخر نال نہیں چال دے تکبر نال نہیں چال دے غرور نال نہیں چال دے سینہ تان کے نہیں چال دے گردن اکڑا کے نہیں چال دے اللہ والے اندی خوبی ایوے یمشون علی الارض ہونا اور زمین تے آجزی نال چل دینے ان کے ساری نہ چل دینے نالے اکاڑے والے او ساتھیوں یار آکڑا ہے ہی قادیانے فخر قادہ تے تکبر قادہ فخر تکبر تے ویسے بھی میرے رب دی چادرے اور نبی علیہ السلام دا فرمانے گرامی تکبر اللہ دی چادرے تے جیڑا اللہ دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا اللہ اس ظالم نو جہنم دا بالن بنا دے گا اور یار آکڑا تکبر تے فخر ہے قادر اگر تینو فخر تے آکڑے میرے کل مال بڑا میرے کل دولتہ بڑیاں میرا کاروبار بڑا میرے چار چفیرے نوکر میرے اردہ گرد ملازم میرے چار چفیرے خادم اگر تینو فخر تکبر اپنے مال دا یار کدی کلا بے کے سوچیا ویکھیا کر تیرے میرے تو پہلا گزرن والے ایسے بھی گئے اس بدبخت قارونو رب العالمین نے سنے خزانے اندے زمین اندر غرق فرما دیتا ایدہ مطلب ہے کہ جیڑا رب دولتاں دین تے قادر ہے وہ چھین لین تے بھی قادر ہے جیڑا رب عزتاں دین تے قادر ہے وہ کھو لین تے بھی قادر ہے جیڑا رب اقتدار دین تے قادر ہے وہ اقتدار چھین لین تے بھی قادر ہے اور ویسے بھی قرآن دا فیصلہ قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر یہ سارا اختیار اللہ ذوالجلال والاکرام نے اپنے کول رکھیا قادہ تکبر مال دا تکبری اللہ نے سنے خزانے آندے قارون نو واصلے جہنم تے زمین تے غرق فرما دیتا اگر تینو فخر تے تکبر اپنے اقتدار دا ایتے فرعون جیسے نمرود جیسے اپنے آپنو رب کہلان والے اللہ ذوالجلال نے جہنم دا بالن بنا دیتا ہے اور انداز کیے بڑے بڑے متکبر ظالم اور بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاج والے اسرائیل ہوران جس دم گل وچ سنگل ڈالے کوئی نہ بولیا جدوں سپاہیاں کوئی نہ بولیا جدوں سپاہیاں تے مار لیاں ہاتھ کڑیاں اج
کل آنگے پکڑن والے، اے بہتے آکڑ خواہاں، اے بہتے جابران، بہتے فخر تے تکبر کرن والے، آج کل آنگے پکڑن والے تے نکل جاسن سب اڑیاں تے آ جاؤ ہن دروازہ ہی کھلا، رب دے در تو لمبے جان والے، اللہ دا در چھڑ کے اردا گرد رہن والے، آ جاؤ ہن دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری، جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری، دعا کرو اللہ تکبر دی لعنت تو سانو سارے نو بچا کے رکھے۔ میرے بھائی میرے برادر، رحمان والیاں دیاں نشانیاں قرآن نے بیان فرمائیاں نے، اتھے قرآن نے کی فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ایمان ایدہ نام ایمان ایدہ نام آمینہ دلال علیہ السلام دی زبان نبوت تو نکلیا، آپ دا فرمانتے پیغام امت تک پہنچ جائے، مصور کھینچ وہ نقشہ، مصور ایمان، اللہ اجدہ ایمان نصیب فرمائے، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان پیمبر ہو، ادھر گردن جھکائی ہو، ایمان دا تقاضا ایوے اللہ تے او دے رسول دا آرڈر آ جائے، اونا دا حکم تے فیصلہ آ جائے، اوتھے اپنی سوچ نو دخل نہ دے وے، اوتھے اپنی مرضی نہ کرے، مرضی عرش والے خدا دی چلے، مرضی مدینے والی سرکار دی چلے، اور میں قربان جاواں اللہ ذوالجلال دے قرآن دے کہ دوسرا مقام اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنو، ایمان والے انو رب العالمین مخاطب نے، یا ایوہ الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنْتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ ایمان والیانو مخاطب نے رحمان، ایمان والیو اللہ دی گل مننی ہے، رسول دے آنکھیں لگنا، اللہ رسول دے تابعداریاں کرنیاں نے، وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ اپنے امیر دے آنکھیں لگنا، اپنے امیر دی تابعداری تے فرما برداری کرنی ہے، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ پروانے قرآن دیو ایک بات پلے بن کے لے جاؤ، زندگی دے اندر جھگڑا ہو جانا کوئی بڑی بات نہیں، لڑائی ہو جانا، اختلاف پیدا ہو جانا کوئی بڑی بات نہیں۔ اسی وینے معاشرے دے اندر دو شاگرداں دا آپس دے اندر اختلاف ہویا، اے جا کے اپنے استاد جی دے سامنے اپنا مسئلہ رکھ دینے، استاد جی دونوں دی بات سن دینے، فیصلہ فرما دینے،
دو بھائیاں دا آپس دے اندر اختلاف ہویا اپنے ابا جی کو فیصلہ لے گئے نے ابا جی دوواں دی گل سن دے نے فیصلہ فرما دیندے نے محلے داراں دا آپس دے اندر اختلاف تے جھگڑا ہویا علاقے دے ایم پی ایم این اے کولوں جا کے مشورہ لیندے نے او دے سامنے اپنا کیس رکھ دے نے اوتھے فیصلہ ہوندا نہ گل سمجھ آئے انہیں جا کے سیشن کورٹ دا دروازہ کھٹکھٹایا اوتھے بھی سمجھ نہیں آئے ہائی کورٹ چلا گیا اوتھے بھی مطمئن نہیں ہویا انہیں جا سپریم کورٹ دا دروازہ کھٹکھٹایا اور لوگوں دنیا داری دے لحاظ نال پاکستان دی اعلیٰ ترین عدالت جیڑی ہے او سپریم کورٹ ہے کتے نہ کتے تے جا کے بندے نو ٹک لانا پیندا کتے نہ کتے جا کے انو کھلو جانا پے گا پنڈ دے چودھری تے نمبردار دی گل من لے نہیں تے سیشن کورٹ دی من لے ہائی کورٹ دی من لے اور نہیں سپریم کورٹ دی تے پھر مننی پینی ہے اور سونے اور جویں دنیاوی لحاظ نال اعلیٰ ترین عدالت پاکستان دی سپریم کورٹ ہے ایمیں دینی لحاظ نال اعلیٰ ترین عدالت اللہ دا قرآن ہے اعلیٰ ترین عدالت میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت فرمان ہے جویں سپریم کورٹ دے اگے اس تو اگے پاکستان دے حوالے نہ جا نہیں سکدا ایویں دین دے حوالے نال آمینہ دے لال دی سنت اللہ دے قرآن تو اگے نہیں بڑھ سکدا جو نبی پاک نے فرما دیتا مومن واسطے ضروری ہے او دیتے آمنا دی مہر لگا اور کیا چھڑے سمینا و اطانا سمینا و اطانا ہاں محبوب اساں تو آڈا فرمان سن بھی لیا اساں تو آڈا فرمان من بھی لیا اے نہیں ایدرو سنی گیا تے ایدرو کڈی گیا ایدرو سنی گیا تے ایدرو کڈی گیا ایمان اے دا نام نہیں ایمان اے دا نام سمینا و اطانا محبوب اساں تو آڈا فرمان سن بھی لیا اساں تو آڈا فرمان من بھی لیا ہے دین دے حوالے نال پیارے مصطفیٰ علیہ السلام دے فرمان تو اگے گزرن دی اجازت اور ویسے بھی تو انہوں پتا ہے میرے مصطفیٰ علیہ السلام دی عدالت تے او عدالت ہے اپنے تے اپنے اس عدالت تے نبی دے دشمن بھی ناز کر دیں اپنے تے اپنے اس عدالت دشمن تے مخالف ایمان کر دینے اور بڑا معروف واقعہ جدوں پیارے پیغمبر جناب محمد ذرا پڑھو ہاں صلی اللہ کرو تھوڑی جی ہمت کرو صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام دی عدالت کیس آیا نام نہاد یہودی نام نہاد مسلمان اور یہودی حضور دی عدالت کیس آیا آقا نے بظاہر دلائل سنے دیکھے یہودی دی حق فیصلہ فرما دیتا اے نام نہاد مسلمان یہودی نو کہنے لگا یار گل سن ایک باری اس فیصلے تے نظر ثانی جناب عمر کو نہ کروا لئیے وہ کہنے لگا جناب عمر بھی تو اڈا ہے تے محمد بھی تو اڈا ہے صلی اللہ علیہ وسلم ان تے کوئی اعتراض نہیں جناب فاروق اعظم کو چلے گئے حضرت اے ساڈا مسئلہ ہے کیس ہے تے ذرا فیصلہ فرما دیو فیصلہ کرن لگے نا یہودی کہنے لگا عمر فیصلہ ذرا دھیان نہ کریا جے سپریم کورٹ چو فیصلہ میرے حق کے چو چکے تو اڈی اعلیٰ ترین عدالت نبی تو اڈے نے فیصلہ میرے حق چ کر دیتا ہے تو فرمایا میرے کو کی لین آئے ہو کہنے لگا جناب ہے تو اڈا ہی مسلمان بھائی ہے اے تو اڈے نبی کو لے گیا تھے میں ادھر ٹر گیا تو اڈے کو لے آیا میں ادھر آ گیا مینو ادھر بھی یقین ہے ادھر بھی یقین ہے کیونکہ مسلمانہ دی عدالت غلط ہو سکتی بلکہ مینو یاد ہے ایک موقع تھے نا سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ تلوار گم ہو گئی ایک یہودی کو تلوار ویکھی پہچان لئی فرمان لگے بھی یہ تلوار میری ہے کہنے لگا جناب میری ہے کیس عدالت چلا گیا
قاضی صاحب نے بلا لیا حیدر کرار نو بھی رضی اللہ تعالی، یہودی نو بھی بلا لیا. ہاں جی فرمایا جناب تلوار میری ہے. قاضی صاحب فرمان لگے کوئی دلیل؟ سبحان اللہ، کوئی دلیل؟ فرمان لگے اے میرا غلام گواہی دے گا کہ تلوار میری ہے. قاضی صاحب فرمان لگے آقا دے حق وچ غلام دی گواہی نہیں مننی جائے گی. فرمان لگے اے میرے بیٹے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما اے گواہی دیں گے اے تلوار میری ہے. قاضی صاحب فرمان لگے باپ دے حق وچ بیٹیاں دی بھی گواہی مننی جائے گی. کہنے لگے قاضی صاحب تو پتہ نہیں آمینہ دے لال علیہ السلام نے انہاں دو شہزادیاں دے بارے فرمایا کہ اے جنتی جواناں دے سردار ہونگے. قاضی صاحب فرمان لگے جناب جس مصطفیٰ نے انہاں نو جنتی سردار آکھیا اسے مصطفیٰ نے فرمایا باپ دے حق وچ بیٹیاں دی گواہی نہیں مننی جائے گی. جناب حیدر کرار فرمان دینے میرے غلام دی گواہی اے میرے بیٹیاں دی گواہی اگر نہیں مننی جاندی میرے کوئی اس تو علاوہ گواہ کوئی نہیں. فیصلہ اے دے حق وچ کر دیو تلوار نو دے دیو. اور فیصلہ یہودی دے حق وچ کر کے تلوار انہوں پھڑا دیتی گئی ہے. انج بھری عدالت دے اندر کھڑا ہو گیا کہنے لگا بس میں تو اڈی عدالت دا انصاف ویکھنا چاہندا سا. مینوں اج بھی پتہ لگا ہے کہ مسلمان محمد دے پروانے تے دیوانے انہاں دیاں عدالتاں چوں غلط فیصلے نہیں ہو سکدے. تے فیصلہ حق تے ہویا ظاہری دلائل تے ہویا. تے جناب گالے وے تلوار میری نہیں تلوار جناب علی المرتضیٰ دیئے. تے نال آندہ اشہد اللہ الہ پڑھ لو تسی بھی لا الہ او بھری عدالت پڑھ جا پیا تسی کرسیاں تے بیٹھ کے نہیں پڑھ دے لا الہ. میں قربان جاواں اے پیارے پیغمبر علیہ السلام دے جانثار ادھر جناب فاروق اعظم دے کول فیصلہ آیا تلوار نہ گردن اڑا دیتی تے فرماندے نے ھذا قضائی لمن لم یرضا بقضاء رسول اللہ. انہوں آمینہ دے لال دی عدالت دا فیصلہ منظور نہیں او دا فیصلہ عمر دی زبان نہیں کرے گی عمر دی تلوار کرے گی. رولا پہ گیا جی عمر نے بندہ قتل کر دیتا تے وہ بھی مسلمان قتل کر دیتا قصاص ہوئے گا لو جناب بدلہ ہوئے گا. صحابہ پریشان نے اللہ جس عمر نو نبی نے منگ کے لے آئے اس عمر نو قصاص دے اندر قتل کر دیتا جائے گا. عرشاں تو آواز ہوندی ہے جبریل جی رب جلیل کی ڈرے فرمایا میرا پیغام لے جا فلا وربکا فلا وربکا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. میں کائنات دا رب ہو کے اعلان کر رہا ہوں مسلمان کہلان والا جدو او دا تسی فیصلہ فرما دیو انہوں اینا بھی حق حاصل نہیں تو اڈے فیصلے تے تبصرہ کر سکے. اونا ایمان دا تقاضا ایوے انہوں دلوں بجانوں من لیا جائے تسلیم کر لیا جائے. اور محبوب میں رب ہو کے اعلان کرنا وا جیڑا تو اڈا فیصلہ نہیں مندا میں انہوں مومن ہی نہیں مندا. جیڑا تو اڈا فیصلہ نہیں مندا میں انہوں مومن ہی نہیں مندا. ایمان کیے سمینا و اطانا
محبوب اساں تہاڈا فرمان سن بھی لیا تے اساں مننا تسا مرضی نالے بولن تے کی عرض ہے اساں من بھی لیا سن بھی لیا تے اساں محبوب تہاڈا فرمان من بھی لیا اے عرش والیا خالقا مالکا اگر سن بھی لواں گے پھر من بھی لواں گے تے لبے گا کہ فرمایا قرآن دا تیسرا مقام پڑھ لو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا محبوب ایمان والے دا ایمان والے قسمت دی بات ہے نصیبان دی بات ہے جیڑا اللہ رسول دی گل مان لے آنکھیں لگ جائے یا اللہ لبے گا کی اور رب وعدہ کرن لگے جے میرا وعدہ انسان جو ہے صحیح بھی ہو سکتا ہے خلاف بھی ہو سکتا ہے تہاڈا وعدہ ٹھیک بھی ہو سکتا ہے وعدہ خلافی بھی ہو سکتی ہے علماء کو وعدہ بھی ہو سکتا ہے وعدہ خلافی بھی ہو سکتی میرے رب دا وعدہ غلط ہو سکتا کیوں جی رب دا وعدہ غلط ہو سکتا رحمان وعدہ فرما رہے نے کی فرمایا تسی میری تے میرے رسول دی گل من کے آؤ میری تے میرے رسول دی تابعداری کر کے آؤ جی مالک پھر لبے گا کہ فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ میں وعدہ کرنا جنت وچ نبیاں دا ساتھ عطا کر دیا گا اور میں کہا کرنا جنت تے بڑی دور تے بڑی اچھی گل ہے اور کسے خوش نصیب نو مکے چ مصطفیٰ دا گوانڈ لب جائے کسے نصیباں والے نو مدینہ پاک وچ نبی پاک دی ہمسائیگی لب جائے اے بڑی بڑی خوش بختی تے خوش نصیبی ہے وہ دی قسمت دے کیا کہنے جنہوں جنت وچ رب مصطفیٰ دا ساتھ نصیب فرما اور صحابہ رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین اللہ جتھے تیرے نبی دے یاد لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما ساڑیاں نظرہ مال تے پیسے تے کاروبار تے کوٹھیاں تے محلات تے کارخانے آتے فیکٹریاں تے اونا دی نظر جنت تے کہا دے دے اونا دیاں نظر جنت تے سبحان اللہ ایک نبی دے صحابی نے کہ رات نبی پاک دے در اقدس تے گزار چھڑی حالاں اے او خوش نصیب لوگ نے جنہ دے بارے خود رب العالمین نے فرمایا رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اینا تے راضی تے اے اپنے اللہ تے راضی تے جدے تے رب راضی ہو جائے جنت لبے گا کیوں دی جنت لبے گا نا رب جنہ تے راضی ہو چکے لیکن انہاں دی سوچ جنت دے رات ساری حضور علیہ السلام دے در انور تے گزار دیتی کیوں سوچ ایسی حضور تشریف لے آن گے تے میں آقا دی خدمت کران رات کسے ویلے اللہ دے پاک پیغمبر نو ضرورت پیش آ جائے میں پیارے پیغمبر علیہ السلام دی خدمت کرانگا تے خدمت دے بدلے آمینہ دے لال دعا فرما دیں سبحان اچھا ایک کے کسے نو کہہ کے دعا کروانا جی مولانا صاحب شیخ صاحب حضرت صاحب پیر صاحب علامہ صاحب مفتی صاحب جی میرے لئے دعا کرے آجے انج بھی جائز ہے
نیک لوگاں کولو اللہ والیاں کولو بزرگاں کولو دعا کروانا جائز ہے کباہت نہیں اللہ والیاں دی زیارت کرنا بھی جائز ہے انہاں کولو دعا کروانا بھی جائز ہے ایک ایوے بلکہ پیارے پیغمبر علیہ السلام دی سنت تو ثابت ہے چھوٹا وڈے کولو وڈا چھوٹے کولوں دعا کروا سکتا ہے آلہ ادنا کولوں ادنا آلہ کولوں دعا کروا سکتا ہے مثال دے طور پہ ایک دن سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کول آقا میں عمرے واسطے جانا چاہنا حضور نے اجازت دیتی جناب فاروق اعظم عمرے واسطے جان لگے تے نبی پاک علیہ السلام دے الفاظ ذرا نوٹ فرمایا دے آپ فرما دے نے لا تنسانا فی دعائک یا اخیا سبحان اللہ آقا کہہ رہے نے اپنے غلام نو نبی کہہ رہے نے اپنے صحابی نو استاد کہہ رہے نے اپنے شاگرد نو بڑے کہہ رہے نے اپنے تو چھوٹے نو آپ فرما دے نے لا تنسانا فی دعائک یا اخیا اللہ دی قسم الفاظ ہی بڑے پیارے نے لا تنسانا فی دعائے کا اپنیاں دعاواں وچ سانو بھلی نہ لا تنسانا فی دعائے کا یا اخیا اپنیاں دعاواں وچ سانو کتے بھول نہ جائیں اچھا اگے جڑے الفاظ نے نا یا اخی نہیں آکھیا یا اخی نہیں آکھیا فرمایا یا اخیا او میرے چھوٹے ویرا سبحان لا تنسانا فی دعائک یا اخیا اپنیاں دعاواں وچ سانو بھول نہ جائیں اور میرے چھوٹے ویرا یعنی پیارے پیغمبر علیہ السلام جناب عمر نو دعا واسطے فرمار اس واسطے کوئی بڑا اپنے چھوٹے کولوں دعا کروا سکدا اس واسطے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی خواہش ہوندی آقا ساڑھے واسطے دعا فرما دیں بلکہ ایک موقع تے نا انصار نبی علیہ السلام دے قریب بیٹھے نے تے حضور علیہ السلام نا آج آپ دی محبت جوش میں چاہی اور تو انو پتہ ہے دو طرح دے بندے دو قسم دے بندے او زندگی چ بندے نو پلایا بھی نہیں جے پل دے دو طرح دے بندے ایک او بندہ تو اڈا سجن ہے یار ہے ساتھی ہے وفادار ہے رشتہ دار ہے غم گسار ہے تے بندے تے اوکھا ویلا آیا ہے تے دغا دے گیا بندے تے مشکل ویلا آیا اے یاری توڑ کے چلا گیا اے بندہ زندگی چ دوبارہ سونے دا بھی بن کے آ جائے تے بندہ اعتبار کردہ نہیں ایک اے بندہ ساری زندگی نہیں بھولدا ایک او بندہ جیڑا تیرا ساتھی بھی نہیں تیرا رشتہ دار بھی نہیں تیرا خون بھی نہیں تیرے نہ کوئی تعلق واسطہ بھی نہیں تیرے تے مشکل ویلا آیا تے تیرے موڈے نہ موڈا لا کے کھڑا ہو گیا تیرے مشکل حالات دے اندر تیرا ساتھ دیتا زندگی پر اے بندہ بھی نہیں جے پولدا اور انصار میرے آقا علیہ السلام دے پروانے تے دیوانے جدو آقا تے آقا دے صحابہ مکہ پاک جو ہجرت کر کے تشریف لے آئے انصار نے اپنے گھران دے دروازے کھول دیتے اپنیاں دولتاں دے انبار لگا دیتے اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر دی محبت دے اندر جا اپنے پائی نو سامنے بٹھایا میرے پائی جان مکیوں لٹے پٹے جی بالکل انجیے فرمان لگے میرے دو مکان نے ایک تسین لی لو ایک میں لی لینا میرے دو باغ نے ایک تسین لی لو ایک میں رکھ لینا
اور چشمے فلک نے اکاڑے والے انج دا منظر نہیں تکیا ہوئے گا. کہنے لگے میریاں دو بیویاں نے ایک نو میں طلاق دے دینا وا عدت گزر جان دے بعد تسی او دینا نکاح کر کے اپنا گھر بسا لیا دے. ہن ساڈے ورگا ہوندا دیوان دا ٹھیک ہے بھئی اساں کیڑا سارے دین دا ٹھیکہ لیا سارے اسلام دا کو ٹھیکہ اساں تے نہیں لیا. ٹھیک ہے اسی گھر بار چھڑ کے آئے ہیں بچے چھڑ کے آئے ہیں تے مکان لب دے پیا باغ لب دینے پیا اور سب تو بڑی گل ہے بیوی لب دی ہے پئی گھر بس جائے گا نہیں. نبی دا غلام کہن لگا بھائی جان تواڈے مکان توانو مبارک تواڈے باغ توانو مبارک تواڈیاں بیویاں توانو مبارک مینوں مدینے دے مین بازار دا راہ دسو محنت میں کراں گا برکتاں میرا رب پا دے گا. سبحان اللہ ہے ایمان. محنت میں کراں گا رحمت میرا رب فرما دے گا. صحابہ نے انصار نے محبت دی انتہا فرمائی. آج نا حضور دی محبت بڑے جوش میں انصار بیٹھے نے آپ فرماتے نے انصاریو کچھ مانگ لو آج میں تواڈے واسطے اللہ کو لو دعا ہی کر چھڑا. کسے بزرگ کسے نیک آدمی کسے بزرگ عالم دین یا عام دنیا دے اندر کوئی بزرگ سفید داڑیاں والے دی عزت کرو قدر کرو انہاں دے دلوں تکے نال دعاواں نکل دیاں جے. اللہ توفیق عطا فرمائے. پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ انصار نو فرما رہے نے انصاریو کچھ مانگ لو آج میں تواڈے واسطے اللہ کولو دعا ہی کر چھڑا. ہن ساڈے ورگا ہوندا نا دیواندا بھئی چلو ایم پی ایم ایل اے بنن جوگا تے نہیں دعا کر دیو کونسلر ہی بن جائے چلو اینے جو گئی صحیح چلو ماڑا موٹا کو رب مال دولت کاروبار وافر عطا کر دے چلو آ 4 دن زندگی دے سوہنا بندہ بہ کے کھائے اگلا جگ جدو آئے گا اے جگ مٹھا اگلا کس ڈٹھا ویکھاں گے جدو قبر ہے شدی واری اور جدو جنت دو سکتی واری ہے پھر ویکھی جائے گی نہیں. آمینہ دے لال علیہ السلام دے انصار صحابہ نبی پاک علیہ السلام دے کول بیٹھے نے جے انصار نے نبی پاک نال محبت دی انتہا فرمائے اے میرے آقا نے بھی انصار نال محبت دی انتہا فرما دیتی ہے. بلکہ ایک موقع تے نا جنگ دے موقع تے کافی سارا اللہ نے مال غنیمت عطا فرمایا تے نبی علیہ السلام نے نا جڑے نویں نویں کو لوگ مسلمان ہوئے سن انہاں دے اندر تقسیم فرما دیتا. اے انصار جڑے صحابہ سن نا نوجوان تازہ خون جوشیلا خون آپس دے اندر کچھ گلاں کیتیاں یار نبی علیہ السلام نے سارا کچھ انہاں نوں ہی دے چھڑیا تے اسی تے رہ گئے ویلے دے ویلے گلاں ہویاں کدی چھپیاں رہندیاں کیوں دی کدی چھپیاں رہندیاں چھپیاں نہیں رہندیاں گل نبی پاک تک بھی پہنچ گئی. آپ نے انصار نو اکٹھیاں فرمایا آپ فرماندے نے انجاں دیاں گلاں کیتیاں جے جی حضور ہو گئیاں نے آپ بچیاں نے نواں خون جوشیلا خون آقا منڈیاں شنیاں کو ہو گئیاں نے میرے مصطفیٰ علیہ السلام او کاڑ بھی ہو اینو لیڈر آن دے دے اینو قائد آن دے نے اینو راہبر تے رہنما آن دے نے آپ فرمان دے نے انصار کیا تسی اس گل تے راضی نہیں او دنیا دا مال لے جان تے تسی آمنہ دا لال لے جاؤ. کیا تسی اس چیز دے راضی نہیں او دنیا دا مال لے جان تے تسی آمنہ دا لال لے جاؤ. انصار دیاں چیخاں نکل جان دیاں نے ڈیکراں نکل جان دیاں نے تے آندے نے 100 سوار اسی ہاں راضی 100 سوار اسی ہاں راضی تے کریے شکر ربانا 100 سوار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے
صلی اللہ ساڈی ونڈ محمد آئے او خاص حبیب ربانا لوگ کرانو لے کر جامن اٹھ بکریاں گائیں لوگ کرانو لے کر جامن اٹھ بکریاں گائیں اسیں کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں لوکاں دی دولت مکدی لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے انصار صحابہ سبحان حضور دے کول بیٹھے آقا فرماندے نے کچھ مانگ لو آج میں تواڈے واسطے دعا کر چھڑا انہاں آپس سر جوڑے تے سوچ دے ہون گے بھی کی منگیے مال پیسہ کاروبار تجارت سیم و زر باغات نہیں نتیجے تے پہنچے تے عرض کر دینے سونیو جے منگن لگے ہو تے دعا کر دے ہو اللہ سانو معاف کر دے وے حد مکا دیتی ہے منگن دی اور میں کہاں گا اس موقع تے اگر انصار نبی پاک نو ایک گزارش کر دینا سونے ہو دعا فرماؤ اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے میرے محبوب دعا کر دیں دے تے میرا ایمان رب نے بنا ہی چھڑی لیکن انصار دا انداز محبت تے نظر آؤنا دیا جنت تے آپ فرمان دینے دسو کی دعا کرا عرض کر دینے سونے ہو دعا فرما دے ہو اللہ سانو معاف فرما دے وے میرے پاک پیغمبر علیہ السلام نے دامن نبوت اٹھایا آپ نے دامن رحمت اٹھایا آپ فرما دینے اللہم اغفر الانصار اللہم اغفر الانصار عرشاں والیا انصار نو معاف کر دے انصار نے جدو اے سنیا نا تے حیران ہی رہ گئے تے خوشی دی انتہا کوئی نہ رہ گئی انہاں سوچیا آج محبوب دی رحمت جوش میں چاہیے آج آقا دی محبت جوش میں چاہیے تے چلو پھر کوئی اور بھی نال مانگ لئیے عرض کر دینے سونیو ساڑھے لئیتے دعا فرما دیتی جے محبوب دعا کر دے اللہ ساڑھے بچیاں نو بھی معاف کر چھڑے اور ماپیاں دیاں دعاواں کئی نسلہ تک اولاداں دے کام آؤندیاں دے ماپیاں دیاں دعاواں میں اسے واسطے کہا کرنا وہاں اولاداں والے ہو اپنیاں اولاداں واسطے ہمیشہ اچھے الفاظ استعمال کریا کرو اچھی دعا دیا کرو اپنے بچے واسطے زبان تو 1000 بار پہلا بولن تو سوچیا کرو عقل مند ماپے سیانے دے دانا ماپے پہلا تول دینے پھر بول دینے اپنے بچیاں واسطے ناراض بھی ہو وہ کسے ویلے غصہ بھی ہوئے اپنے بچیاں واسطے برا بولنا بولے کئی ساڑیاں پہنا دی عادت ہوندی ہے غصے وچ آ کے آکھن گیاں جاوے دفع دیکھو کون آیا سید سے پہنچا چندک شیر آ گیا ماشاء اللہ آئی تو پتہ نہیں شیر آ رہا ہے آئی تو جیت گیا تھا ہی شیر آیا ہاں جی غور کرے آج
پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام نے فرمایا اپنے بچیاں واسطے جدوں الفاظ استعمال کرو اچھا بول بولیا کرو. ساڈیاں کئیاں بہناں دی عادت ہوندی ہے جا تیرا ایکسیڈنٹ ہی ہوئے, جا تینوں ٹرک دی پھیٹی وجے, جا تیرا جنازہ ہی نکلے, میری یہ بہنا انج دا بول نہ بولی, پتہ نہیں کیڑے ویلے دیاں نکلیاں گلاں اللہ پوریاں کر چھڑ دینے. اچھا بول بولیا کرو. میں قربان جاواں ماپیاں دیاں دعاواں کئی نسلاں تک اولاداں دے کام آوندیاں نے. انصار عرض کردے نے سونیو جے منگن لگے ہو ساڈے لئی تے دعا فرما دتی جے, آقا ساڈے بچیاں لئی بھی دعا فرما دیو. آپ فرماندے نے اللہم مغفر الانصار والے ابناء الانصار, اللہ انصار نو بھی معاف کر دے تے انہاں دے بچیاں نو بھی معاف فرما دے. انصار نے سوچیا ہوئے گا بھی گل بنی ہے تے موقع بنے ہیں تے چلو فائدہ اٹھانا چاہیے دا. عرض کردے نے سونیو ساڈے لئی دعا فرمائی جے, ساڈے بچیاں لئی دعا فرمائی جے. تے محبوب لگ دے ہتھیں ساڈے پوتریاں لئی بھی دعا کر چھڑو. تے نبی پاک علیہ السلام فرماندے نے اللہم اغفر الانصار والے ابناء الانصار والے ابناء الانصار. اللہ انصار نو معاف, آجو سیدھے یاد ماشاءاللہ, اللہ انصار نو بھی معاف کر دے, انصار دے بچیاں نو بھی معاف کر دے تے انصار دے پوتریاں نو بھی معاف فرما دے. یعنی حضور علیہ السلام دی ذات گرامی نے اپنے پروانیاں دی غلاماں دی تربیت فرمائی کہ انہاں دی نظر مال تے نہیں, کاروبار تے نہیں, دنیا دے سیم و زر تے نہیں, انہاں دی نظرہ اللہ دے جنت تے نے. آئیے ایمان دا نام ہے کہ اللہ او دے رسول دے احکامات نو اپنی زندگی دا مرکز و محور بنا لیا جائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے دی کوشش کیتی جائے. اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک.